لاندے نے کائنات دے لوگو سن لو رب کہندے نے میرے محبوب کہہ دیو کل تعالو آ جاؤ میں تھانو دسنا جیڑیاں چیزاں رب کائنات نے تھوڑے تے حرام کر دتیاں نے حرام کردہ چیزاں دے وچوں پہلی چیز کیڑی ہے او اے شرک تے دجی چیز جیڑی ہے والدین دی نافرمانی ہے جیڑی میں رب نے تھوڑے تے حرام کر دیتی ہے یہ 4 مقام ہو گئے تے 5واں مقام آ گیا ہے فرمایا انی شکر لی والی والدیک او میرے بندے میرا بھی شکر ادا کریا کر تے اپنے والدین دا بھی شکر ادا کریا کر کنی مقام ہو گئے نے بولو 5 مقام ہو گئے اپنے والدین نوی نیکی کریا کر وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَوْ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا ماں پیو تائیں جڑکی نائی تے اف نہ کری مولے ماں پیو جس دم حکم سناول تے بیٹا جلد قبولے ماں پیو تائیں جڑکی نائی تے دبکا مول نہ ماری اوے کر کے خدمت تابعداری تے دل انہاں دا ٹھاری اس واسطے اللہ رب کون ہے جنہیں پوری کائنات نو پیدا کیتا ہے او لوگو عرش دا رب جڑا او وڈا رب تے تیرا باپ چھوٹا رب رب دا مان ہے پالن والا ہے ویخ کتھے کتھے مخلوق وس دیئے جتھے جتھے وس رہی ہے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب کہندے نے 70,000 مخلوق ہے جنہاں نو رب دے رہا ہے تے انہاں دیاں جگہ تے دے رہا ہے حافظ ابن کثیر فرماندے نے وما یعلم جنود ربک الا ہو جہاناں دی تے لشکراں دی تعداد دا علم رب دے کول پتہ نہیں ہے کنے کونے لیکن ہر چیز نو او دی جگہ تے رزق پہنچاندا ہے تے کون ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نہ سانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پہ دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلیا چون چون کردہ بچائے بلی نو ویخ کے ماول پجدہ نسدائے آگیا دشمن مانو دسدائے سجل دشمن دی انو کنے گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے اللہ ماں دے پیٹ دی پیکنگ رب کنو آندے نے ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ
اللہ کون ہے؟ او رب العالمین جنوں رب کہندے نے۔ رب کون ہے؟ اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ ہو والحیو، ادھر میرے وال ویکھو، ہو والحیو، او جیوے جیوے نت جیوے، ہو والحیو لا الہ الا ہوا فدوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین۔ اللہ اکبر۔ او رب العالمین نے جنہیں سونیاں شکلاں بنائیاں، ماں دے پیٹ دی پیکنگ کو پہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے، کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے، بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے، پیشا مار خان چاہتی ویخ اوقات اپنی، 9 مہینے والی لمبی رات اپنی، پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے، ساری دنیا اللہ پاک بنائیے۔ کنے بنائی؟ چل ہن ذرا ویخ مجھا گاوانو، گوبر پیشاب خون تے اونا تھاوانو، خون پیشاب دیاں اندر نیرانے، کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تارانے، دودھ ملائیاں مکھن دودھ ملائیاں بندیا رجنائے، جدوں بلائے مالک کن کر بھجنائے، او گنی اسی منگتے سارے شک نہ کائیے، ساری دنیا اللہ پاک بنائیے۔ اللہ اکبر۔ اور رب العالمین نے اس واسطے آئیے میں ہن نبیانہ تھوڑی ملاقات کراواں، پہلے نبی آدم تو بعد آدم ثانی حضرت نوح علیہ السلام، ایسا کر کے بیڑا ٹرن لگا ہے، پوری زندگی رب دے کولوں دعاواں ہور بھی کیتیاں ہون گیاں، لیکن ایک دعائے بھی ہے، نبی نوح آندے نے رب اغفر لی ولی والدیا، رب اغفر لی ولی والدیا ولی من دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا۔ اللہ اکبر۔ نبی نوح علیہ السلام یا دن رب اغفر لی، بولو والی والدیا، اللہ اکبر۔ تے ایک نبی اور نے حضرت ابراہیم علیہ السلام او کی کہہ رہے نے ربنا اغفر لی والی والدیا وَلِلْمُؤْمِنِينَ يَوْمَ يَقُومُ الْحِسَابُ۔ اللہ اکبر کبیرہ۔ ذرا غور کیجئے، توجہ، میں تھے انہاں کہ حدیث لگا سنان، ربنا اغفر لی، یہ دعا ساڑی نماز دا حصہ ہے، اللہ نے بنایا۔ جدوں بندہ یہ دعا پڑھ دینا نماز سے، تے آقا فرماندے نے اللہ اس بندے دے ماں باپ دا ایک درجہ جنت بلند کر دے دے۔ سکے بند حدیث، ہم پوٹر نہیں جنوں آندے لوہے توڑ۔
ہن او درجہ کیڑا ہے جڑا جنت ہے؟ فرمایا جنہ زمین آسمان دے درمیان خلا ہے نا، کما بین السماء والارض، آقا فرماندے نے جنہ زمین آسمان دے درمیان خلا ہے نا ایڈا وڈا ایک درجہ ہے۔ تے جدوں 5 ٹائم یار اسی کہنے ربا نغفر لی والی والدیا 5 درجے تے روح دے بلند ہوندے نے کہ نہیں؟ پر تسی نماز پڑھو گے تو پھر ہی ہون گے، نہیں تے اگلے بھی ڈگ پینے بول دے نہیں۔ اور ایک تھانو حدیث ایک شعب الایمان دے حوالے نہ میں سنا دیاں، سکے بندے دی پوری زندگی گستاخیاں چ گزر گئی، والدین دنیا تو چلا گیا، اللہ اکبر، ہن انہاں دے مرن تو بعد اپنے والدین واسطے بخشش دی دعا کردا ہے، انہاں دے نام دا صدقہ کردا ہے۔ نبی علیہ السلام فرماندے نے ایک وقت آوندا ہے اللہ اینوں والدین دے فرما برداراں چ لکھ دیندے نے۔ چلو زندگی چ کو کوتاہی ہو گئی، یہ نافرمانی کر بیٹھا، ہن دعا کنی جابر ہے جڑی نبی ابراہیم کر، ہن ابراہیم دا باپ مشرک ہے سی کہ نہیں؟ وہ بولو تے صحیح ہے، بت گھر کر کے ویچدا سی۔ ساری زندگی نبی ابراہیم نے اوئے ابا نہیں آکھیا، ابا جی آکھیا، یا آباتی ابا جی، اے دا معنی ہی ابا جی۔ مشرک پیو نو پوری زندگی ابا جی آکھیا تے نال دعا کر دینے ربنا اغفر لی۔ یار مشرک واسطے دعا کر رہا، مشرک صحیح مومن ماں باپ واسطے کیوں نہیں دعا کر دے؟ سانو پیڑ پیندی ہے، موت پیندی ہے، سانو بول دے نہیں۔ لیکن جڑے بابے نے بھی میری گل سننا، جدو اولاد نو انگل تو پھڑ کے بچپن چ مسجد چ واڑ جائے گا نا، پوری زندگی مسجد نہیں چھڈن گے۔ تے جے باپ اس ویلے کھیس تان کے بسترا تان کے ستا ہوئے مسیتے آئی نہ تے اولاد نے مسیتے کی لینا ہونا ہے، بول دے نہیں۔ تیری نماز فجر دی منجی تے رہ جائے تے پھر تو پرکا پار چھڑ، تیری اولاد سویرے فجر دی نماز چاہے۔ کچھ کتائیاں ساڈیاں بھی نے نا، اسی بچیاں نو نماز دا کہندے ہی نہیں، ڈرنے کہ گل نہ پے جائے۔ بھئی کیوں گل پے؟ بابے دا ڈنڈا ٹیٹ ہو کیوں پے؟ بول دے نہیں۔ میرا اگلے دن وڈا بیٹا ہے ادیب الرحمان، او دی نماز رہ گئی، میں ستا ہی کوٹ چھڑے، اج او دی ایک بیٹی بھی ہے۔ کیوں رہے نماز؟ فجر دی نماز کیوں رہے تیری اولاد دی؟ تیرے چ ٹھلے، تیرے چ نرمی ہے۔ دنیا کائنات دے ہر معاملے چ نرمی کر، نماز دے معاملے چ اپنی اولاد نہ نرمی نہ کری، نہیں تو تیرے مرن تو بعد انہاں مسیتے نہیں بڑھنا۔ تو جی مرن تو بعد مسیتے آؤں گے تو ربنا اغفر لی کہن گے، جی اپنی زندگی چ انہاں نوں واڑیا ہوئے گا، مسجد دا دروازہ وکھایا ہوئے گا۔ ہن ایک نبی ہو رہے، ایدہ نا حضرت سلیمان علیہ السلام 70,000 دا لشکر لے کے نکلے، وادی نمل چ پہنچ دینے، حتی اذا اتوا الی وادی النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون۔ وادیاں دی کیڑی چ پہنچے نے، ایک کیڑی کہہ رہی ہے نی کیڑیو اپنی روڈاں چ داخل ہو جاؤ، نبی سلیمان تے او دا لشکر آ رہا ہے، انہاں تھانوں پیراں تھلے مسل دینا ہے، نبی سلیمان تے او دے ساتھیاں نوں پتہ نہیں لگنا۔ ایدا نا جے ہمدردی، ایدا نا جے خیر خائی، ایدا نا ہمدردی۔ نکی نکی گل تو ایویں ناراض ہو جاندے، مرن جیون مقال ہی نہیں۔ اتنے مسلمان نو ذبح کر رہے، او تیرے نوں کیڑی چنگی ہے، کیڑیو اپنی روڈاں وچ وڑ جاؤ۔ تے ہن کیڑی نے رب اگے دعا کیویں کیتی؟ کتاب التفسیر صحیح البخاری، کیڑی نے دوویں ہاتھ چکے نے، بخاری دے الفاظ نے، کیڑی دے ہاتھ بخاری چ نے، سانو نہیں پتا ہاتھ کتے نے۔ دنیا دے جنے پیر لیاؤ کٹھے کر کے انہوں نے کہو کیڑی دے ہاتھ بگاؤ، بولو جنے بابے پوندے پھر دے نے، چلو انہوں نے ایک وہ کیڑی دے چلن دی ذرا آواز تے سن کے وکھاؤ، کیڑی دی آنکھاں دے وکھاؤ۔ پر جنہوں اہل حدیث نے اپنا داتا مشکل کشا مختار کل حاجت روا گنج بخش رنج بخش دستگیر اسا منیا غریب نواز لجپال بنیا، وہاں میری ربوبیت اینی تیز ہے، کالا پتھر ہوئے کالی کیڑی ہوئے، کالے پتھر تے کالی کیڑی چلدی ہوئے، میں عرش مولا تو کالی رات دے اندر چلن والی کیڑی نو وینا ویاں دے قدماں دا کھڑاک بھی سننا۔
ناچ کو لیاؤ کیڑی نے کدے کو منگے حضرت قاری یاسین بلوچ صاحب کہہ رہے تھے اللہ اپنے رشتے بیٹھے نہیں پتہ نہیں وہ کس حالت یہ نہیں کہنا چاہیے اللہ رشتے بیٹھے نہیں اللہ کس حالت یہ سانو نہیں لگ نہ اسی کہہ سکنے کہ اللہ کھلوتے نے یا بیٹھے نے یا لمے پے نے یہ گل اللہ دی ذات دے بارے چ پھبدی نہیں جچدی نہیں وہ اپنے عرش تے مستوی ہے عرش تے موجود ہے وہ کس حالت چ کیویں میں یہ اللہ ہی جاندا ہے سانو نہیں لگ اللہ اکبر کبیرہ اللہ اندر نے میں رات دن نیریاں چ چلن والی کیڑی نو وینا سبحان اللہ تے کیڑی نے کہ اللہم انی خلق من خلق اللہ میں تیری مخلوق وچوں مخلوق اللہ می پا دے اللہ بارش پا دے تیرے نبی سلیمان تو دے یاراں نو میدیاں لوڑا پے گئیاں نے اٹھ ویکھ تے رکھ قرآن اگے کیڑی نے نہیں کیا میری سلیمان اگے سلیمان دی تر درگاہ میری سندا نہیں سلیمان دی بولو دے صحیح سلیمان دی موڑدا نہیں نانا نائے میرا کیا کر میری سندا نہیں بابے دی موڑدا نہیں بابے نے استنجا پاویں 40 سالاں دا کیتا ہوئے نہ انہوں پاکی پلیتی دا پتہ ہے الو آدمی نو آندا میری سندا نہیں بابے دی موڑدا نہیں انہوں نماز نہیں آوندی کلمہ نہیں آوندا انہوں پاکی پلیتی دا علم نہیں تے آندا او دی موڑدا نہیں او ظالما کیوں ایڈی وڈی گپ مارنا ہے رب آندے نے میں کیڑی دی سننا تے تیری کیوں نہیں سندا او کیڑی دی سن لئیے رب کائنات نے عرش محلہ تے کیڑی نے ڈائریکٹ کدے کولو منگیا اٹھ ویکھ تے رکھ قرآن اگے کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نیوں کی تی سلیمان اگے کہو لا الہ الا اللہ بجے پیاس نہ شبنم چویاں تھی ہیرے لال نہیں لب دے ٹویاں تھی اوے بابا پوتنیوں منگی دے مویاں تھی کہو لا الہ الا اللہ اچے تور جیا کوئی ٹیلا نہیں سونے چن جیا رنگ رنگیلا نہیں بابا رب جیا کوئی وسیلہ نہیں کہو لا الہ الا اللہ تے گل بڑی پیاری جے سن والی جے مولا فرماندے نے توتا بیٹھا بولے بیری تے نیمائی کانو جانیے ٹیری تے رو رب دی آس دلیری تے کہو لا الہ الا اللہ او موتی لب دے نہیں پیا بان وچوں مچھی لب دی نہیں رے گستان وچوں بابا پوت لب دے نیوں قبرستان وچوں کہو لا الہ الا اللہ حل شور زمین وچ جونا کیوں دانے پن کے زمین وچ بونا کیوں اور تھن چھڈ کے تے پوشل چونا کیوں کہو لا الہ اس واسطے کیڑی نے منگیا تے اللہ کولو نبی سلیمان نے نا کیڑی دی گل نو سن لیا اللہ نے ملکہ دیتا سی نا پرندیاں دیاں بولیاں سمجھ دے سن نبی داود انہاں دے باپ نو بھی نبی سلیمان نو بھی پوری کائنات اللہ نے متحد کر چڑی ہواواں بھی متحد جن بھی ہر چیز ہی پوری دنیا تے حکومت ہوئی ہے تے نبی سلیمان دی ہوئی دوجے نمبر تے ذوالقرنین دی ہوئی تیسرے نمبر تے نمرود دی چوتھے تے بخت نصر دی یہ 4 بادشاہ گزرے نے جنہاں آل ورلڈ دنیا چ حکومت کی تھی 2 مسلمان نے 2 کافر نے ہن نبی سلیمان نے گل سنی نا فتبسم ضاحکا من قولها واہ قرآن فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی نعرہ تکبیر نعرہ تکبیر حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا شیر پنجاب شیر اہل حدیث
حضرت مولانا یوسف مسروری صاحب. میرے بھائیو والا والدیا نبی سلیمان نے اللہ جیڑی نعمت تو میرے تے کیتی ہے. نبی سلیمان کیڑی دی گل نو سن کے مسکرا پے ہس پے تے بدل آسمان تو وس پے. نبی سلیمان تے او دے ساتھی نس پے. اللہ تے نال آندے نے وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی. اللہ جڑی تو نعمت میرے تے کیتی ہے میرے والدین تے کیتی ہے اللہ میں او دا شکر کیویں ادا کراں. سبحان اللہ. والدین نو نہیں کڈیا. ایک نبی ہو رہے ادا نام ہے حضرت یحییٰ علیہ السلام. یا یحییٰ خذ الکتاب بقوہ وآتیناہ الحکم صبیا وحنانا من لدنا وزکاة وکان تقیا. آگے کی وبرم بوالدیہ وبرم بوالدیہ ولم یکن جبارا عصیا. اللہ اکبر. نبی یحییٰ بھی اپنے والدین نہ نیکی کرنے واسطے. بر دا معنی کی ہوندا ہے نیکی. باب البر بر الوالدین. وہ دسی نے باب بنے نے باب ہے والدین نہ نیکی کرن دے بارے. صحابہ ایک دن پوچھنے لگے اللہ رسول سب تو افضل عمل کیڑا ہے سب تو اونچا؟ فرمایا صلاۃ لوقتہا نماز نو دے وقت تے ادا کرنا. اے سب تو بڑا عمل ہے. با جماعت نماز پڑھیا کرو. تکبیر اولا نہ پڑھیا کرو. سعید بن مسیب ایک تابعی گزرے نے کبائر تابعیاں جو بہت بڑے تابعی سن. سعید بن مسیب آندے نے 40 سال تک میری تکبیر اولا نہیں رہی. 40 سال تک صرف ایک دن میری اثر دی نماز رہی. میری ماں فوت ہو گئی. میں انہوں نے تکفین دے وچ لگا رہا تے اثر دی نماز فوت ہوئی. زندگی دی ایک نماز میری ہوئی ماں دے فوت ہون دی وجہ تو. ورنہ کدی ایسا نہیں ہویا کہ مؤذن نے اذان کہی ہوئے تو میں مسجد ویچنا ہوں. ایسے بزرگ بھی گزرے نے. تے نبی دے صحابی لویا گرم کر کے لوہے دے آلات اوزار بنا دے. ایک صحابی لوہے دے اوزار گرم کر کے نا پٹھی جو لویا لال کر کے اگے رکھی ہے تھوڑا چکی ہے. ادھر آواز آ گئی اللہ اکبر اللہ اکبر. صحابی نے تھوڑا لوہے تے نہیں ماریا اتنے پیچھے چھوڑ چھڑیا. ہن جڑی سٹ وجے گی نا رزق حرام ہو جائے گا. کاش یہ تقوی یہ للہیت یہ خلوص ساڈے چ بھی اللہ پیدا کر دے کہ اسی مخلص ہو کے. میرے بھائیو دوستو میری ماں بہنوں بیٹیو اگر ساڈا ایک عمل ہی سیدھا ہو جائے نا نماز والا اسی نماز نو دے ٹائم تے پڑھیے او دے وقت تے پڑھیے خدا دی قسم کھا کے کہنا دنیا دے سارے کام ہی سور جان. نماز دنیا دا بہت اعلی عمل ہے. اس وقت جڑا تکبیر اولا نہ نماز پڑھدا او تے نو بڑا ولی کوئی نہیں. یہ گل یاد رکھیے قیامت نو سب تو پہلا پیپر رب دی عدالت چ نماز دا ہونا ہے. جڑا پیپر نماز دے پیپر چو پاس ہو گیا نا تے باقی پیپراں چو نمبر تھوڑے بھی ہون گے رب رحمت دی چادر چنگال کے گاں کل چڑھا دے. تے جے نماز دے پیپر جو فیل ہو گئے سمجھو سارے جو فیل بول دے اج میں آدھے نہیں انگلش دا پیپر جب تک پاس نہ ہوئے پاس دی ڈگری نہیں ملتی انگلش. یہ نماز دے پیپر جو جنہیں فیل ہونا ہے سارے جو فیل. آقا فرماندے نے الصلاۃ لوقت یا نماز نو دے وقت تے ادا کر. ثم ایو اللہ دے رسول پھر کلا عمل ہے فرمایا وبر الوالدین والدین نہ نیکی کرنا نماز تو بعد سب تو اونچا عمل ہے. بڈھے والدین نیکی کرنا. نوجوانوں ماں باپ دے قدم پہ کٹیا کر ماں دے پیر دھو کے پیا کر. رب کبریا دی قسم کھا کے کہنا ماں دے پیر دھو کے تو پی. ماں دے پیر چومیا کر باپ دے پیر چومیا کر. باپ نو دبایا کر انہاں دیاں دعاواں لیا کر. دنیا کائنات دے اندر ہی کوئی شخصیت تیرے باپ دی ہے جدی دعا نو اللہ رد نہیں کر دے. وہ دنیا چ کو پیو ہے جدوں اولاد دے بارے چ دعا کردا ہے اللہ دی دعا نو رد نہیں کر دے. اللہ اکبر. پاوے باپ سکھ ہوئے یہودی ہوئے عیسائی ہوئے کوئی بھی باپ ہے او لوگو
باپ سکھ کے اولاد دے بارے دعا کردا ہے اللہ او دی دعا بھی رد نہیں کر دے باپ یہودی ہے عیسائی ہے اولاد دے بارے دعا کردا ہے اللہ او دی دعا بھی رد نہیں کر دے تے باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے اگر تیرا باپ زمین تے ناراض ہے ارشتے تیرا رب بھی ناراض ہے